بعد نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ کا دفاع کیتا ہے. آپ نے فرمایا لا تسبوا اصحابی فقولوا لعنت اللہ علی شرکم. فرمایا میرے صحابہ وچوں کسے ایک نو بھی برا نہ کہو, کسے ایک دا بھی عیب نہ بیان کرو, کسے ایک دی بھی کوئی بھی جیڑا خامی نہ بیان کرو. تے فرمایا جیڑا اس طرح کردہ تانوں نظر آئے اونوں کہو فقولوا لعنت اللہ. جنوں ویکھو میرے اصحاب وچوں کسے ایک دی بھی برائی بیان کرن دے آئے اونوں کہو تیرے اوتے اللہ دی لعنت ہوے, تیرے اوتے اللہ دی لعنت ہوے, تیرے اوتے اللہ دی لعنت ہوے. میرے آقا فرماندے نے میرے اصحاب دا دفاع میرے مصطفیٰ نے کیتا. کسے نو ویکھو میرے اصحاب دی کوئی عیب جوئی کرن دے آئے آکھو لعنت اللہ, تیرے تے رب دی لعنت ہوئے, تیرے ایڈے ہوئے تے لعنت ہوئے, تیرے جمن والے آنتے لعنت ہوئے. میرے بزرگوں, میرے دوستوں, عزیز بھائیوں, میرے اصحاب کنی عظمت والے. سیدنا صدیق اکبر کون نے؟ میرے آقا علیہ السلام اللہ اللہ ہاتھ چکے نے, چہرہ آسمان مل کیتا ہے, فرمان لگے اللہ اللہ جنہ جنہ تیرے نبی تے نیکیاں کیتیاں احسان کیتے, میں تیرا نبی ایک ایک دا بدلہ دے کے جا رہے ہوا. اللہ ایک ہی ایسا ہے, اللہ ایک ہی رہ گیا ہے, میرا یار, میرا غلام, میرا جانثار, جدیاں تیرے نبی تے نیکیاں نیاں نے میں محمد دیا نیکیاں دا بدلہ نہیں دے سکیا صلی اللہ علیہ وسلم. بزرگوں, دوستوں, عزیز بھائیوں, او فرمایا کون ہے؟ فرمایا اللہ او میرا غلام ابو بکر ہے, میرا غلام ابو بکر ہے. اللہ میرا غلام ابو بکر صدیق رضی اللہ عنہ, اللہ انہوں قیامت نو تو رب آپ دیا نیکیاں دا اجر دیں. میرے بزرگوں, میرے دوستوں, عزیز بھائیوں, اس واسطے میں کہنا چاہنا وا ملک پاکستان اندر اونا لوگاں نو لگام دیتی جائے, اونا دیا زباناں بند کیتیاں جان, اور جڑے اصحاب رسول تے زبان درازی کر دے نے. بزرگوں, دوستوں, عزیز بھائیوں, پچھلی اتوار میاں نواز شریف صاحب نے خطاب کیتا ہے, جیڑا ہے لندن تو بہ کے جیڑا ہے ساڑی فوج نے او دا جواب دیتا ہے, آئی ایس پی آر نے جواب دیتا ہے, حکومت جواب دے رہی ہے, حکومت دے حمایتی ادارے جواب دے رہے نے. میاں صاحب نو غلط کہہ رہے نے, کیوں؟ میاں صاحب نے اونا اتے ہٹ کی تھی. بزرگوں, دوستوں, عزیز بھائیوں, تے اصحاب رسول تے زبان درازی ہوئی ہے. حکومت دے وچوں کسے نے اصحاب رسول دے دفاع تے بیان دیتا ہے. بزرگوں, دوستوں, عزیز بھائیوں, میں کہنا چاہنا وا ملک پاکستان دے وزیر اعظم, ملک پاکستان دے جننے حکمران نے, جننے بھی معزز ترین افسران بالا نے, میں انہاں دی خدمت اندر گزارش کرنا وا, اس ملک اندر امن چاہتے ہو, اس ملک اندر جیڑا ہے معیشت کی کامیابی چاہتے ہو, ملک پاکستان دے اندر اصحاب رسول دے نموس دا دفاع تسی کرو, اللہ آسمان تو رحمتاں دی بارش فرما دے گا, زمین تو اپنے خزانے دے منہ کھول دے گا. بزرگوں, دوستوں, عزیز بھائیوں, ملک پاکستان اندر اللہ دی رحمت اس وقت تک نہیں آ سکتی جب تک اصحاب رسول دی عزت اور توقیر نہ کی جائے, ادب نہ کی جائے, ادب نہ کیتا جائے. اللہ تعالیٰ دی بارگاہ اندر دعا ہے اللہ ملک پاکستان دی بھی حفاظت فرمائے, ملک پاکستان دے اداریاں دی بھی حفاظت فرمائے, اور ملک پاکستان دے اندر اصحاب رسول اور سونے محمد کریم دی ختم نبوت دا پرچم بھی جڑا ہے بلند فرمائے. وما علینا الا البلاغ المبین.